محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دے لائق، ریاضت دے لائق، وحدت دے لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ
امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تابہ، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا ایک بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبات جمعات دے اندر ان خوش نصیب لوگاں دا ذکر کیتا جا رہا ہے جنہاں لوگاں نو قیامت والے دن جدو کوئی سایہ نہیں ہوئے گا اور لوگ پسینیاں دے اندر ڈبکیاں کھا رہے ہون گے، گرمی دی عجیب قسم دی شدت ہوئے گی کہ لوگ جہنم دا سوال کرن گے اور اس میدان محشر دی تکلیف کو لو نجات حاصل کرن دی التجا کرن گے۔ وہ شدت دی گرمی دے اندر خوش نصیب ایسے ہون گے جنہاں نو اللہ کا الحاکمین اپنے عرش دے نیچے سلامتی والا سایہ عطا فرمان گے۔ جنہوں حاصل کرن تو بعد وہ خوش نصیب انتہائی اطمینان اور سکون دے اندر ہوئے گا۔ اونا لوگاں دے تذکرے دے اندر دو لوگاں دا میں ذکر فرما چکے ہیں۔ ایک ایسا شخص جو اللہ دی زمین تے عدل و انصاف نو پسند کردا ہے اور جتوں تک وہ دے اختیارات نے اپنے اختیارات دے اندر عدل و انصاف دے دامن نو نہیں چھوڑدا، اولاد دا معاملہ ہوئے، کارخانہ فیکٹری دا معاملہ ہوئے، سکول دا معاملہ ہوئے، مسجد دے اندر اپنے شاگرداں دا معاملہ ہوئے، دیگر جو ذمہ داریاں انہاں دے اندر انتہائی عدل و انصاف دے کولو کم لیندا ہے۔ قیامت والے دن اللہ دے عرش دے نیچے اس شخص نو جگہ عطا فرمائی جائے گی اس خوبی دی وجہ تو۔ اور دوسرا وہ نوجوان جڑا جوانی دے اندر دنیا دی مستیاں دے اندر زندگی گزارن دی بجائے اپنے رب دے نال تعلق نو مضبوط کردا ہے اور اپنی جوانی عبادت دے اندر گزاردا ہے۔ ایسے خوش نصیب نوجوان نو بھی قیامت والے دن اللہ دے عرش دے نیچے جگہ ملے گی، سایہ ملے گا۔ اور تیسرا شخص پیغمبر علیہ السلام نے فرمایا
ورجل قلبه معلق بالمساجد، ایسا شخص توجہ میرے وال جڑا شخص کام کردا انہوں کرن دیو، باقی توجہ فرما. ورجل قلبه معلق بالمساجد، جے شخص دا دل مسجد کی طرف اٹکیا رہندا ہے، مسجد دے نال لگیا رہندا ہے، ایسے خوش نصیب شخص نو قیامت والے دن اللہ اپنے عرش دا شایہ نصیب فرمان گے. اللہ تعالیٰ سانو اونا لوگا دے اندر شامل فرمائے. دنیا دے اندر اس وقت جو حالات نے، انسان دے دل دے اندر بڑے بڑے شوق اور بڑی لگن کئی معاملات دی پائے جاندی. عمر دے حصے دے لحاظ نال بندے دی لگن تبدیل ہوندی جاندی. بچپن دے اندر بندے دا دل کھیل دے اندر لگدا ہے، جوانی دے اندر مختلف برائیاں نوجوان دے اردا گرد گردش کر دی ہیں، اور کچھ دی لپیٹ دے اندر آ جاندے نے، دل دے مریض بن جاندے. حالانکہ ایک مسلمان واسطے اے ایمان رکھنا ضروری ہے کہ جو کچھ میرے واسطے اللہ نے لکھیا وہ میرے مقدر دے اندر ضرور ہوئے گا. اور میں انہوں حاصل بھی کراں گا، لیکن بات دل لگی دی ہے، دل دی لگن ایسیاں برائیاں دی طرف لگ جاندی ہے کہ نوجوان اپنی جوانی نو ضائع کر بیندا ہے، تباہ کر بیندا ہے، برباد کر دیندا ہے، حتیٰ کہ نوبت خودکشی تک بھی آ جاندی. اسی طرح صاحب اولاد اگر ذمہ دار ہوئے، او دی لگن اپنی اولاد دے مستقبل دے بارے اندر ہوندی. اصل دے اندر بات یہ ہے کہ اگر دل درست ہو جائے تو معاملات انتہائی آسان ہو جاندے. ایک شخص نے اپنے باورچی نو، اپنے خان سامے نو کہا کہ میرے واسطے بازار دے اندروں گوشت دا ٹکڑا لے کے آ جڑا سب تو زیادہ غلیظ. بازار دے اندر گیا، انہیں جا کے جو جانور ذبح ہے او دے دل دا گوشت یعنی دل دیاں بوٹیاں لے آئے، انہوں لے آ کے کھلا دیتی ہیں. اس تو بعد دوسرے دن انہوں نے کہا کہ جو بہترین گوشت دا ٹکڑا ہے آج وہ لے کے آ. دوسرے دن پھر ہو گیا، انہیں دل دیاں بوٹیاں کروائیاں لے آیا جانور دی. اس آدمی نے سوال کیتا کہ میں تیرے کو 2 سوال کیتے نے، لیکن میں محسوس کیتا کہ گوشت دا ایک ہی ٹکڑا تو بار بار لے آئے. انہیں دسیا جانور دے دل دا ٹکڑا، دل دیاں بوٹیاں میں لے کے آیا،
اگر یہ اچھا ہوئے یہ نالوں بہترین ٹکڑا کوئی نہیں، اور اگر یہ برا ہو جائے یہ نالوں بدتر ٹکڑا کوئی نہیں۔ تو حضرات جس شخص کا دل برائی دی طرف مائل ہو جائے وہ نالوں بڑا بد نصیب کوئی نہیں، اور جس شخص کا دل اچھائی دی طرف لبک جائے، لگ جائے، مل جائے، مائل ہو جائے اس شخص دے نالوں خوش نصیب آدمی کوئی نہیں۔ دل لگن دی بات ہے، کسی چیز دی طرف لگ جائے۔ کچھ لوگ ایسے نے جڑے میوزک دے نال دل لگی کر دیں اور وہ سمجھ دینے کہ راحت اور سکون یہ دے اندر ہی ہے، دل دا مزہ یہ دے اندر ہی ہے، انہاں دی بد نصیبی ہے، کیونکہ انہاں دے سینے دے اندر بدترین دل موجود، جنہاں دے زبان اس بات دی ترجمانی کی تھی کہ میوزک روح دی غذا ہے۔ اور جس شخص نے اللہ دے قرآن نال محبت کی تھی، پیار کیتا، اس شخص نے اللہ دے قرآن دی اس بات تے یقین کیتا، الا بذکر اللہ تطمئن القلوب، دل جیڑے نے انہاں دا سکون اللہ دے ذکر دے اندر ہوندا ہے۔ تو بات ہے نسبت دی، بات ہے دل دی لگن دی، کہ کسی چیز دے نال دل لگ جائے تو بندے دا جسم او دی طرف ہی مائل ہو جاندا ہے۔ اس واسطے نبی علیہ السلام نے ایسے شخص دا ذکر فرمایا کہ قیامت والے دن اللہ دے عرش دے نیچے اس شخص نو جگہ ملے گی، کیڑا شخص وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ، جدا دل مسجد نال اٹکیا رہندا ہے، مسجد نال جڑیا رہندا ہے، مسجد نال ملیا رہندا ہے، مسجد دی طرف مائل ہوئے رہندا ہے، او دے اندر محبت دے اندر کئی چیزاں نے، مسجد نال لگن ہوئے بندے دا بار بار اس چیز دی طرف توجہ رہندی ہے، دھیان رہندا ہے، اذان دا وقت نہیں ہو گیا، نماز دا وقت نہیں ہو گیا۔ دوسری بات مسجد دے اندر داخل ہوندا ہے، دیکھدا ہے مسجد دی کوئی چیز خراب تو نہیں، بگڑی تو نہیں، یہ دی درستگی دی ضرورت نہیں۔ تیسرا مسجد دے اندر دیکھدا ہے اینوں کوئی کسی جگہ تو صفائی تے نہیں ہونے والی، کسی جگہ تو ایسا منظر تو نہیں جو اکھاں دے اندر ٹھیک اور بہتر اور صاف ستھرا نظر نہ ہوندا ہوئے۔ حضرات غور فرمائیے، اللہ نے بھی اس شخص نو عزت عطا فرمائی، دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی۔ پیغمبر علیہ السلام نے بھی ایسے شخص نال محبت فرمائی، جڑا شخص اللہ دے کر دے نال محبت کرنے والا ہے، اللہ دے کر دے نال لگن رکھنے والا ہے۔ توجہ فرمائیے، پہلی بات جڑا شخص اللہ دے کر دے نال محبت کرنے والا ہے، نبی علیہ السلام نے فرمایا گواہی دے دیو او بندہ ایماندار ہے۔ نبی علیہ السلام دی حدیث دے الفاظ سماعت فرمائیے، جگاں دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد، ایک دوجے نال دے بندے نو ویکھو جڑا ستا ہلا دیو جگا دیو، امام الانبیاء جناب محمد، گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا رأیتم الرجل، کسے بندے نو تسی دیکھ دیو یتعاہد المسجد، او بندہ مسجد دے اندر آن جان والا ہے، مسجد دے معاملہ دے اندر دلچسپی لین والا ہے۔ ایک بندہ مسجد دے اندر آندا ہے، آیا نماز پڑھیے چلا گیا۔ ایک بندہ او بھی ہے جڑا مسجد دے اندر آیا تے مسجد دے اندر او دی نگاہ چاروں طرف ہوندی ہے، مسجد دے اندر کسے چیز دی کمی تے نہیں، مسجد دا کوئی معاملہ خراب تے نہیں، مسجد دے اندر صفائی والا معاملہ کمزور تے نہیں۔ فرمایا یتعاہد المسجد، مسجد دے اندر آن والا، مسجد دے نال اے دا دل جڑیا ہویا، مسجد دے معاملہ دے اندر اے جناب کوشاں کرنے والا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فشہدوا لہو بالایمان، کائنات دے لوگو اس بندے دے ایماندار ہوندیاں گواہیاں دے دے وہ جڑے بندے دا دل مسجد دے نال جڑیا ہے، جڑے بندے دا آن جان مسجد دے اندر بار بار ہے، جڑا بندہ مسجد دے معاملات دے اندر بڑی دلچسپی لیندا تے لگن رکھ داوے۔ اللہ دے پیغمبر فرماندے نے فشہدوا لہو بالایمان، اس بندے دے ایماندار ہوندیاں گواہیاں دے دے وہ۔ اللہ اللہ ایماندار ہوندیاں گواہیاں کیوں دینی ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں اپنے کولو بات نہیں کردا پیا، فَإِنَّ اللَّهَ يَقُولُ، اللہ دے پیغمبر فرماندے نے اللہ نے جو اعلان فرمایا ہے، اللہ ذوالجلال
والے کرام نے حکم فرمایا اس بندے دے بارے اندر رب دا اعلان ہے فرمایا انما یامر مساجد اللہ فإن اللہ یقول انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المعتدین اللہ دے پیغمبر فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا او لوگ جڑے مسجداں بنان والے مسجد نال پیار کرنے والے مسجد دے اندر آن والے نمازاں پڑھنے والے زکات ادا کرنے والے فرمایا من آمن باللہ والیوم الآخر اللہ دے گھر دے نال وہی بندہ پیار کردا وے اللہ دے گھر دے نال تعلق اس بندے دا جڑا بندہ ایماندار ہے جڑا اللہ تے ایمان لے آن والا تے آخرت دے دن تے ایمان لے آن والا ہے جنوں پتہ ہے زندگی صرف یہی زندگی ہے اللہ دی قسم و کارخانے نال پیار کردا وے اپنی فیکٹری نال پیار کردا ہے اپنے گھر کاروبار دے نال پیار کردا ہے اپنی دکان دے نال پیار کردا ہے اپنے معاملات نال پیار کردا ہے دنیا دے معاملات تے اودا یقین ہے دنیا دیاں کامیابیاں تے اودیاں نظرانے دنیا دے معاملات آسان تے بہتر ہو جان صرف اودی کوشش تے تکو دو یہی ہوندی ہے لیکن فرمایا جدا آخرت دے ایمان ہے اللہ تے ایمان ہے اودا تعلق اللہ دے گھر دے نال پیارا ہو جاندا ہے اودا تعلق اللہ دے گھر دے نال گوڑا ہو جاندا ہے آئیے حضرات توجہ فرمائیے اللہ دے گھر دے نال محبت ہی پہلی نشانی اللہ دے گھر دے اندر آنا جانا اللہ دے گھر دے اندر آنا جانا کی معنی تے کی مطلب اے بندہ آج جدو اذان ہوندی ہے اذان دے انتظار کردا ہے مسجد دے اندر آ جاندا ہے نماز پڑھدا ہے تے مسجد دے اندر آ کے پڑھدا ہے اپنے گھر دے اندر ہی نماز نہیں پڑھدا غفلت دی صورت دے اندر جناب پیچھے نہیں رہ دندا جماعت دا اہتمام کردا ہے یا اذان دا اہتمام کردا توجہ کرے آجے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دے بارے اندر کتنی محبت والا اعلان فرمایا اور قیامت والے دن جڑا بندہ اے چاہندا وے کہ اللہ پاک دے عرش دے نیچے جگہ ملے جدو لوگ اور پسینیاں دے اندر شرابور ہونگے جدو لوگ اینی تکلیف دے اندر ہونگے کہہ رہے نے یا اللہ اے سانو اے تو یقولو یا رب ارہنی ولو النار پاہمیں جہنم دے اندر سوڑ دے لیکن اے تو دی شدت جڑی ہے اے تے جڑی ہے بس میرے دل نو کھچ دیئے پئی پاڑ دیئے پئی اے دے اندروں منو نجات عطا فرما دے فرمایا اونا وقتہ دے اندر جڑا بندہ اے چاندہ وے کہ انہوں اللہ دے عرض دے سایہ مل جائے اللہ دے کردنال اے میں پیار کریا کرے اے میں پیار کریا کرے آج میں کاروباری بندہ ہے لیکن کاروبار دنال اینا پیار ہے کہ دنیا دے وقت جڑے نے اونا دے اندر اپنے کاروبار دی طرح توجہ کردہ تے جڑے وقت اپنے رب دے نے اونا دے اندر سستی نہیں کردہ آئیے حضرات توجہ فرمائیے ایک بہت بڑے تابعی جنہاں نو سید التابعین دا لقبی دیتا گیا وے جنہاں دا نام حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالی حضرت عمر فاروق رضی اللہ تعالی دے دور خلافت دے اندر انہاں نے ولادت پائی ہے پیغمبر علیہ السلام دو سلام دے کسرت دے نال صحابہ دے نال انہاں دی ملاقات انہاں نے انہاں دی شاگردی کیتی ہے حضرت امام سعید بن مسیب رحمہ اللہ بیان کر دینے او لوگوں مل ما اذن المؤذن جدو بھی کدی اذان ہوئی ہے آندے نے میری زندگی دے 20 سال ایسا لمحہ 20 سال دے ایسے جناب ایام ایسے گزرے نے منذ عشر سنین سنتن میری زندگی دے اندر 20 سال ایسے گزرے نے ما اذن مؤذن اذان دین والا اذان دیندہ ہے الا کنت فی المسجد کوئی بھی اذان ایسی نہیں ہوئی کہ اذان دین والا اذان دے وے تے میں مسجد اندر نہ ہوا رجل قلبہ معلقم بالمساجد اے دے اندر پہلی نشانی مسجد نال پیار مسجدی طرح توجہ اگر اے دے اعلیٰ درجے تے چڑھنا چاہنا ہے اعلیٰ درجے دیاں سیڑھیاں چڑھنا چاہنا ہے تے حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالیٰ دا جڑا امداد ہے اذان ہون تو پہلے مسجد دے اندر آیا کر اذان ہووے تو مسجد دے اندر ہووے مسجد دے اندر ہووے تاکہ اللہ تبارک و تعالیٰ دے کلو درجے حاصل کر سکے پیغمبر علیہ
السلام نے فرمایا جڑا بندہ مسجد دے اندر نماز دی نیت دے اندر آندا ہے نماز تو پہلے جنی دیر تک انتظار کردا ہے نفل و نوافل دا اہتمام بھی کیتا ہے نماز دا انتظار بھی کیتا ہے نماز پڑھ کے بعد دے اندر بھی بیٹھا رہے آوے اللہ دے پیغمبر فرماندے جنی دیر تک انہیں نماز دا انتظار کیتا ہے تے نماز پڑھ کے ذکر و اذکار کردا رہا ہے اللہ دے فرشتے اے دے لئی دعاواں کردے رہندے نے تے اللہ تعالیٰ اے دے انہیں وقت نو نماز دے حصے دے اندر لکھ دیندے نے ایوے ہی وہ بندہ جویں نماز پڑھدا پیا نماز دا انتظار کرنے والا بھی ایوے جویں نماز پڑھدا پیا حضرات اللہ ذوالجلال والاکرام دے کولو عرش دا سایہ حاصل کرنا ہے تے اپنے شوق دے اعلیٰ درجے دے اندر آ جا کہ نماز پڑھن واسطے آتے اذان تو پہلے آ جایا کر آ کے تحیت الوضو بھی ادا کر تحیت المسجد بھی ادا کر سنتاں بھی ادا کر نفل نوافل دی کثرت بھی کر قیامت دن پیغمبر علیہ السلام دے آ جناب گوان تینوں منوں محل مل جائے گا آئیے حضرات توجہ فرمائیے آ جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے من طہر فی بیتہ ہی جڑا بندہ اپنے گھروں وضو کر کے نکل داوے وضو کر کے نکلیا ثم مشا الی بیت من بیوت اللہ اللہ دے گھراں دے اندروں کسے بھی گھر دے اندر نکلیا ہے یعنی مسجد جو کسے بھی محلے دی مسجد دی طرف نکل گیا ہے کادے واسطے لیقضی فریضۃ من فرائض اللہ اس واسطے کہ جڑے اللہ نے دے تے فرض کیتے نے اپنے فرائض نو ادا کرنے واسطے اپنے گھروں وضو کر کے نکلے آوے کانت خطوطاہ فرمایا او دے واسطے دو خوبیاں نے او دے واسطے اللہ تعالیٰ دی طرفوں دو درجے نے اللہ تبارک و تعالیٰ نے انہوں ایک درجہ عطا فرمایا اولہما تحت سیئات الخطیئات حدیث الفاظ توجہ کرے آجے او دے اندروں پہلی گل اے وے پہلا درجہ او دی عظمت شان اے وے جدو اللہ دی زمین تے چل داوے اے ایک ایک قدم دے بدلے اندر اللہ تعالیٰ دیاں غلطیاں دے گناہاں نو معاف فرما دیندے نے ایک ایک قدم دے بدلے دے اندر اللہ تعالیٰ اے دے گناہاں نو معاف کر دینے والأخرى درجتاً والأخرى ترفع درجتاً فرمایا دوسرے قدم دے بدلے دے اندر اللہ تعالیٰ اے دے درجیاں نو بلند کر دے رہندے نے اللہ تعالیٰ گناہ بھی معاف کر دے درجے بھی بلند کر دینے جڑا بندہ اپنے گھروں وضو کر کے اللہ دے گھر دے اندر نماز پڑھن واسطے ہوندا مسجد دے اندر نماز پڑھن لئی ہوندا ہے اور لوگوں سنیا جے امام آمش رحمہ اللہ تعالی جنہ دا نام سلیمان ہے انہاں نو امام آمش اس واسطے کیا جاندا ہے اللہ پاک دے سامنے کثرت دے نال رویا کر دے سن اور روم دی وجہ تو انہاں دی اکھاں دی بینائی کمزور ہو گئی ہے اکھاں دی بینائی ختم ہو گئی ہے کہندے نے لوگوں میں اللہ دے گھر دے اندر اپنے گھروں تیاریاں کر کے مسجد دے اندر آنا نماز پڑھن واسطے آنا میرے 40 سال انج دے گزرے نے کدی میری نماز جماعت نالوں نہیں رہی ہر نماز میں جماعت نال پڑھنا الا مرتم واحدہ ایک دفعہ ایسا ہویا میں نماز جماعت نال نہیں پڑھ سکیا او کدو نہیں پڑھ سکیا کی مجبوری بنی ہے کیڑی پریشانی بنی ہے فرماندے نے ہی نہ ماتت والدتی میری والدہ دنیا تو چلیاں گئیاں میری والدہ دنیا تو چلیاں گئیاں فوت ہو گئیاں انہاں دے کفن دفن دی وجہ تو میں نماز دے اندر لیٹ ہو گیا وگرنہ 40 سال دے اندر میں کدی جماعت نہیں چھوڑی میں کدی جماعت نہیں چھوڑی حضرات توجہ فرمایا جے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ اللہ دے گھر دے نال دل جڑیا تے اللہ دے عرش دا سایہ ملے گا اللہ دے گھر دے نال دل جڑیا تے اپنے گھر دے اندر نماز پڑھن دا بندہ عادی نہیں ہوئے گا نفل و نوافل گھر دے اندر فرض مسجد دے اندر حضرت عبداللہ بن عمر بن حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ بیان کر دینے اور لوگوں جدو اللہ پاک دی طرفوں آوازہ اندیاں نے جڑا بندہ اے چاند ہے کہ قیامت والے دن اپنے رب نال ملاقات کرے تے پورا مسلمان ہوئے پورا ایمان والا ہوئے پکا ایماندار ہوئے جڑا بندہ اے چاند ہے کامل ایمان دے نال اپنے رب نال ملاقات کرے اللہ دے پیغمبر دے صحابی بیان کر دینے اس بندے نو چاہیدہ جس طرفوں بھی جدو بھی انہوں اذان دی آواز ہم دیئے جدو اونا دے او دے کرنا دی سماعت دے نال
اللہ اکبر دیاں صداواں ٹکراندیاں نے، اس بندے نوں چاہیدا ہے اسے ویلے نماز دی تیاری کر لوے، اسے ویلے نماز واسطے نکل جاوے، اور جس گھر دی طرف بھی انہوں آواز یعنی جڑی مسجد بھی او دے قریب مرکزی مسجد ہے یا چھوٹی مسجد ہے، آج جدھروں بھی انہوں اذان دی آواز پہنچ دیئے، اذان دی آواز سن والا بندہ اپنے گھر دے اندر نماز ادا نہ کرے۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ بیان کر دینے، فرمایا لو انکم ولو انکم صلیتم فی بیوتکم سننا، ذرا کئی بندے آندے ساڑھے کرو مسجد بڑی دور ہے یا آیا نہیں جاندہ، رات دے اندر چکڑ بڑا نیرہ بڑا وے فلانا فلانا فلانا۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ کہندے نے لوگو ولو انکم صلیتم فی بیوتکم، اگر تسی اپنے گھراں دے اندر نمازاں ادا کرنیاں شروع کر دیو، کما یصلی ھذا المتخلف فی بیوتہ، فرمایا جویں اے لوگ جڑے پیچھے رہ جان والے اپنے گھراں دے اندر نمازاں پڑھ لیندے نے، اللہ دے پیغمبر دے صحابی بیان فرماندے نے لا ترکتم سنت ابیکم لا ترکتم سنت نبیکم، تسی اپنے گھراں دے اندر نمازاں پڑھو گے اللہ دے نبی دی سنت تو پیچھے اڑ جاؤ گے، وَلَوْ تَرَكْتُمْ سُنَّةَ نَبِيِّكُمْ لَزَلَلْتُمْ، اور سن لو جڑا بندہ اللہ دے نبی دی سنت نو چھوڑے گا، اللہ دی قسم حضرت عبداللہ بن عمر فرماندے لَزَلَلْتُمْ، وہ بندہ ضرور گمراہ ہو جائے گا، اس بندے دے حصے دے اندر ضرور گمراہی آئے گی۔ اس واسطے لوگو جڑا بندہ اللہ دے عرش دے نیچے سایہ چاندہ ہے اللہ دے گھر دے اندر آ کے نماز پڑھیا کرے، جڑا بندہ یہ چاندہ ہے ضلالت تے گمراہی کو لو بچ جاوے، وہ بندہ اللہ دے گھر دے اندر آ کے نماز پڑھیا کرے، اللہ دے گھر دے اندر آ کے نماز ادا کریا کرے، اللہ دے گھر دے نال ایسا تعلق قائم کیجیے، ایسا تعلق قائم کیجیے، دنیا دا کوئی عذر تے کوئی بیماری جڑی ہے تینو اس معاملے تو روک نہ سکے، اس معاملے تو تینو پریشان نہ کر سکے۔ حضرت عبداللہ بن عامر رحمہ اللہ بیان کر دینے، انہاں دے بارے اندر محدثین نے بیان کیتا ہے آخری ویلے دے اندر بیمار ہو گئے نے، اور بیماری نے انہاں نو لاغر کر دیتا، کمزور کر دیتا ہے۔ توجہ فرمایا جے، توجہ فرمایا جے، سامع صوت الاذان، بیماری دی حالت دے اندر آخری ویلے دیاں گلاں سنیا جے، آخری ویلے دیاں باتاں سنیا جے، اذان ہوئی ہے، اذان دی آواز کرنا دے نال ٹکرا گئی ہے، اپنے عزیز جڑے کول بیٹھی ہوئے نے انہاں نو کہن لگے جلدی کرو مینوں مسجد دے اندر لے جاؤ، انہاں کیا فَإِنَّكَ قَلِيلٌ، تسی تے بیمار دے اس حالت دے اندر مسجد دے اندر کیویں جا سکدے ہو، تسی اس طرح مسجد دے اندر کیویں جاؤ گے، تکلیف اٹھاؤ گے، زیادہ بیمار ہو جاؤ گے، اتنا بوجھ تواڈے کولوں نہیں اٹھایا جانا۔ انہاں نے جڑا جواب دیتا ڈس کے دے باسیا، اگر تیرے دل دے اندر بات اتر جائے اللہ دی قسم کدی مسجد تو پیچھے نہ رہے، کدی تو عذر نہ بنائے، کدی تو بہانے تلاش نہ کرے، بلکہ تیرا ایمان تے یقین مضبوط ہو جائے۔ انہاں نے آکیا کوئی پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانا ہے، تے میں نہیں چاہتا کہ میرے تے پیغام اجل آوے تے میں انہاں لوگاں دے اندر شامل ہوا جڑے اللہ دے ہوکے نو سن کے، اللہ دے پیغام نو سن کے تے انہاں دی بد نصیبی اپنے گھر دے اندر بیٹھے رہندے، اپنے کاروبار دے اندر بیٹھے رہندے، اپنی دکاناں دے اندر بیٹھے رہندے، اپنے گھر دے اندر بیٹھے رہندے۔ میں انہاں لوگاں دے اندر اپنے آپ نو شامل نہیں کرنا چاہتا۔ او میرے عزیزو مینوں مسجد دے اندر لے جاؤ، مینوں نظر آوندا میرے تے میرے رب دی ملاقات دے ویلے قریب آ گئے نے، نماز مغرب دا ویلا وے، حضرت عبداللہ بن عامر رضی اللہ تعالی مسجد دے اندر آئے، نماز مغرب دی ایک رکعت ادا کیتی ہے تے دوسری رکعت دے اندر نے اپنے رب دی طرفوں پیغام آ گیا، روح قبض ہو گئی ہے، مال کے حقیقی نال ملاقاتاں ہو گئی ہیں، اور یقینی طور تے اللہ دی طرفوں پیغام ہوئے گا، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ دی طرفوں پیغام آ گیا، مسجد دے اندر نماز دی حالت دے اندر تے موت آ کے رہنی، ہسپتال دے اندر آ کے رہنی ہے، اور عجیب قسم دے بہانے بن جاندے نے۔
लत दी दर्द ते मौत दा की तल्लक है। लेकिन अल्लाह दी कसम मैं वो भी बुजुर्ग वेखे ने इन्हां दिनां दे अंदर जेड़े लत दी दर्द दी वजह तो मौत दे पे जनाब जाम पींदे नजर आए ने। कोई बंदा जनाब अख चेक करवान गया, मौत दा पैगाम ओदे तक आ गया वे। ये अल्लाह ताला दी तरफों बहाने ने। अल्लाह तबारक व तआला वक्त मुकर्रा ते बुला लेंदे ने। इस वास्ते अल्लाह दे बंदे ओए अपने दिल दे अंदर रब दे घर दा शौक पैदा कर लै ते अल्लाह कोलों दुआ करया कर। अल्लाह अगर मौत आए ते सजदे दी हालत दे अंदर आए, क्योंकि नबी अलैहि सलाम ने फरमाया क़यामत वाले दिन बंदा जिस हाल दे अंदर उन्हों मौत आएगी उस हाल दे अंदर उठाया जाएगा। जे तलबिया पढ़दियां मौत आ गई है, तवाफ करदियां मौत आ गई है, क़यामत वाले दिन हराम दी हालत अंदर उठाया जाएगा। जे नमाज पढ़दियां मौत आ गई है, नमाज पढ़दियां उठाया जाएगा। अगर इकामत कहदियां मौत आ गई है, इकामत पढ़दियां उठाया जाएगा। इस वास्ते बहाने ये ना बनाया करके बीमारियां वधदियां जा रही ने। मैं अल्लाह दे घर दे कोलों जान छुड़ा लावा, बल्कि हर हाल दे अंदर अपने रब दे घर दे नाल तल्लक जोड़ लै, मस्जिद दे नाल तल्लक जोड़ लै। एक दुनिया दे अंदर फायदा होए, दूसरा क़यामत नूं ही फायदा होएगा। दुनिया दे अंदर फायदा की होएगा? अल्लाह ताला अपना फजल फरमानगे, अल्लाह ताला आसानियां पैदा फरमा देंगे। अल्लाह ताला दुनिया दे अंदर बीमारियां जेड़ियां ने एदी शिद्दत नूं कम कर देंगे, दुनिया दे मामलात आसान कर देंगे। आइए हज़रात अल्लाह दे कुरान ते गौर कीजिए। अल्लाह ज़ुल जलाल वल इकराम फरमाते ने फी बुयूतिन आदिनल्लाह अन तुरफा व युज़कर इस्मुल्लाह। फरमाया लोगो अल्लाह ताला दे घर जेड़े ने, अल्लाह ताला दे घर फी बुयूतिन आदिनल्लाह अन तुरफा व युज़कर फीहा इस्मुहु युसब्बिहु लहु फीहा बिलगुदुव्वि वल आसाल रिजालुल ला तुल्हीहिम तिजारतुन वला बैउल अन ज़िक्रिल्लाहि व इकामिस सलाति व ईताइज़ ज़कात यखाफून यौमन ततकल्लबु फीहिल कुलूब वल अबसार लियजज़ियहुमुल्लाहु अहसन मा अमिलू व यज़ीदुहुम मिन फ़ज़लिही वल्लाहु यरज़ुक़ु मन यशाउ बिग़ैरि हिसाब। अल्लाह फरमाते ने जड़े बंदे नूं अल्लाह दे घर दे अंदर आउण तो ओदा कारोबार नहीं रोकदा, ओदियां तजारतां नहीं रोकदियां, ओदियां बीमारियां नहीं रोकदियां, ओदियां मजबूरियां उन्हों नहीं रोकदियां, ओदियां परेशानियां उन्हों नहीं रोकदियां। नमाज वक्त ते अदा करदा ते अल्लाह दा जिक्र करदा है, अल्लाह कोलों डरदियां होया अल्लाह ज़ुल जलाल वल इकराम फरमांदे ने लियजज़ियहुमुल्लाहु अहसन मा अमिलू। फरमाया ये दोनों बेहतरीन जजा देंगे और बेहतरीन जजा क़यामत वाले दिन व यज़ीदहुम मिन फ़ज़लिही। ते दुनिया के अंदर भी असी ओदे ते अपना फजल ज़्यादा कर देंगे व यज़ीदहुम मिन फ़ज़लिही। और साडा फजल इस सूरत के अंदर भी होएगा वल्लाहु यरज़ुक़ु मन यशाउ बिग़ैरि हिसाब। फरमाया मैं बेहिसाब रिज़्क़ अता करांगा। ते जदों रब दा फजल हो जाए फिर बीमारियां रहिंदियां, परेशानियां रहिंदियां, दुख तकलीफां रहिंदियां। ते मेरे रब फरमांदे ने तू मेरे घर दे नाल तल्लक नूं जोड़ लै, मेरे घर दे नाल प्यार कर लै, मेरे घर दे नाल मुहब्बत कर लै, अपने दिल दियां लगना मेरे घर दे नाल जोड़ लै। व यज़ीदहुम मिन फ़ज़लिही, एदा मैं तेनू बदलाता करांगा, तेरे ते मैं अपना फजल फरमा देंगा। लोगों जदों रब दा फजल हो जाए फिर किसी शै दियां कमियां नहीं रह जांदियां। अल्लाह अल्लाह अल्लाह। और गल सुनिया जे अपने घर दे अंदरों तैयार हो के यानी अच्छा लिबास पहन के या बनी आदम खुज़ू ज़ीनतकुम इंदा कुल्ले मस्जिद। अल्लाह फरमाते ने साफ सुथरा लिबास पहन के बावजूद हो के मस्जिद के अंदर आया कर, अल्लाह के घर के अंदर आया कर। क्यों? अल्लाह ताला आप भी खूबसूरत है ते खूबसूरती नूं पसंद करदा है ते मस्जिद के अंदर दाखिल होने लगे ये बड़े फायदे जे, बड़े फायदे जे। जग्गां दे पीर रब दे हबीब इमामुल अंबिया जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم دے بارے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کردے نے آقا علیہ السلام دا انداز کیے نبی علیہ السلام کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اذا داخل المسجد جدو اللہ دے پیغمبر مسجد دے اندر داخل ہویا کر دے سن تے ان الفاظ نو ادا کریا کر دے سن اے الفاظ پڑھیا کر دے سن اعوذ باللہ العظیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم اور دوسری حدیث دے اندر اگلے الفاظ نے بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک. نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اینے لفظ کہندا ہے نا مسجد دے اندر داخل ہون لگیا اعوذ باللہ العظیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم قال وماذا قال ذالک جیڑا شخص اینے الفاظ کہندا نبی علیہ السلام فرماندے نے قال الشیطان شیطان آپ کہندا حافظ منی سائر الیوم سنن ابی داؤد دی روایت نبی علیہ السلام فرماندے نے شیطان اپنی زبانوں اقرار کردا ہے جنہیں ان الفاظ نو ادا کر کے مسجد دا داخلہ کیتا ہے شیطان اپنے منہ کہندا ہے اس بندے نے ہن سارا دن اپنے واسطے میرے کولو حفاظت دا انتظام کر لیا اے بندہ میرے سر تو محفوظ ہو گیا میرے فتنے تو محفوظ ہو گیا اس واسطے یہ دعا اے الفاظ کو ایڈے مشکل نہیں اعوذ باللہ العظیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم انہیں لفظ پڑھ کے پھر بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک سجا پیر اندر رکھے گا رب دیاں رحمتاں دے دروازے کھل جانا نہ کہہ جے سبحان اللہ تساں کیڑا ہونا ہے ستے بھی نہیں جاگ دے میں کرن ڈیا کہ اللہ دی رحمت دے دروازے کھل جان اللہ دے فضل دے دروازے کھل جان سبحان اللہ چلو مولوی صاحب تسی کلے ہی کر لیا جے سانو تے فضل نہیں لوڑ کوئی نہیں ساڑھے کارخانے چنگے چل دے اللہ ہور برکت عطا فرمائے اللہ تو انو زندگی جو سکون عطا فرمائے اینا نہ عطا کرے کہ مسجد جا کے سمجھیا کرو ہوں بھی آمین آکھو یہ دے باری آمین نہیں آن ہوش دے نال تے جا کے بیٹھے کرو توجہ مسجد اندر داخل ہونا جڑے بندے دا رب دے کرنل پیارے مسجد اوہی ہوندہ ہے جدہ رب دے کرنل پیار نہ ہوئے اللہ انہوں اپنے گھر داخل ہون دیندہ وہ کتھے جاندہ سدھا ہی بازار اپنے کام کاروبار دے یار نماز پڑھائی اچھا چلو تسی میں آنا یہ سال کئی گزر جاندے اسے گل تسی چلو میں آنا تسی چلو میں اچھا پڑھ لینے یار پڑھاں گے پڑھنی چاہیے دیئے چنگی گل ہے پڑھیے نہ تے فائدہ کی جے مسئلیاں دی گل کرنی ہے اللہ دی قسم اتھو مسئلے بندے کٹ دینے بندہ حیران ہو جاندہ ہے تے جے اکھی نماز ہو پڑھ لئی نہیں ہے نماز دا کی پڑھاں گے پڑھنی چاہیے دیئے پڑھنی بھی ٹھیک گل ہے لیکن پڑھ دے کوئی نہیں مسئلے بڑے دس دے اللہ سچا پیار نصیب فرمائے اللہ اپنے گھر دی سچی محبت نصیب فرمائے پہلی گل جو میں بات بیان کی تھی جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا اذا رأیتم الرجل یتعاہد المسجد فشہدوا لہو بالایمان جڑا بندہ اللہ دے گھر دے اندر آن جان والا ہے یعنی نمازہ پڑھن والا ہے نماز دے ویلے تے بر وقت آن والا ہے اذان تو پہلے آن والا یا کم از کم جماعت نماز ادا کرنے والا اللہ تبارک و تعالیٰ دے گھر دے اندر باوضو آن والا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ فرماندے اور لوگوں دے ایک قدم دے بدلے اندر اللہ تعالیٰ ایک نیکی عطا کر دینے ایک گناہ معاف کر دینے ایک درجہ بلند کر دینے اور کہندے نے جڑے پیچھے رہ جان والے لوگ نے او لوگ نے جنہ دا نفاق ساڑھے سامنے ظاہر ہو چکے ہیں جڑے قطعی طور تے منافق نہیں او بندے مسجد تو پیچھے نہیں رہندے اور جڑے لوگ مسجد تو پیچھے رہن والے نے ساڑھے نزدیک کھل کے او بندے منافق نے اور نہ دا نفاق کسے نہ کسے دے جگہ تے واضح ہو جاندہ ہے اس واسطے
واسطے اپنے رب دے گھر دے نال محبت کیجئے، پیار کیجئے، ایمان دی نشانی بھی ہے اور قیامت اللہ دے عرش دے نیچے جگہ ملے گی۔ آئیے حضرات دوسری خوبی، دوسرا کمال، اللہ تبارک و تعالیٰ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنایا تے اللہ ذوالجلال والاکرام نے ذکر آسمان تے فرمایا جڑا اللہ دے گھر نو بنان والا ہے، اللہ دے گھر دے معاملات دا خیال کرنے والا ہے، اللہ پاک آسمان تے انہاں دے ذکر فرماندے نے۔ اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ نبی ابراہیم اسماعیل علیہ السلام مسجد بنا رہے نے، بیت اللہ بنا رہے نے، اللہ نے انہاں دا ذکر فرمایا۔ قرآن نے دوسرے مقام تے ذکر کیتا لَمَسْجِدٌ أُسِّسَ عَلَى التَّقْوَى مِنْ أَوَّلِ يَوْمٍ أَحَقُّ أَن تَقُومَ فِيهِ رِجَالٌ يُحِبُّونَ أَن يَتَطَہَّرُوا۔ اللہ دے قرآن نے مسجد قباء دا ذکر ہی فرمایا۔ میرے پیغمبر دے صحابہ زمین تے مدینہ پاک تو باہر جڑے لوگے نے اللہ سب نو عطا فرمائے، اللہ سب نو زیارتہ نصیب فرمائے۔ او جڑے لوگے نے جاندے نے مسجد قباء اللہ دے پیغمبر دے صحابہ بنا رہے نے، آسمان تو اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا ذکر فرمایا۔ مسجد نہ پیار کرنے والا، مسجد نو بنان والا دعا کرو سانو اللہ وہ ٹیل عطا کر دے تے ساڑی مسجد دی ٹیل پوری ہو جائے۔ وہ سامنے میں جدو آیا سا نا جمعہ پڑھان واسطے 3.5 سال پہلے تے میں سمجھیا سا مسجد دا کام رکیا ہے تے بعد پتہ لگا کہ وہ ٹیل ہونج دی ملدی نہیں سے ساڑھے گھر دی اندر میں کسے نو ٹھیس نہیں پہنچان لگا، لیکن گل میں بھی ایسے معاشرے دا حصہ جے ساڑھے گھر دے انج دا حال ہوندا تے دسو انج رہنا سی نہیں دیر تک۔ لَمَسْجِدٌ أُسِّسَ عَلَى التَّقْوَى مِنْ أَوَّلِ يَوْمٍ جڑے اللہ تعالیٰ دے پیارے نے انہاں واسطے ذمہ داری ہے جویں اپنے گھر دا خیال ہے ایویں اللہ دے گھر دا بھی خیال ہونا چاہیے داوے۔ اے ٹیل والی جگہ ہن خالی رہنی چاہیے دی۔ میں دعا کرنا جڑا اس کوشش دی اندر کامیاب ہو جائے اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے۔ کام تھوڑا جی عرش دا سایہ بڑا بہترین جگہ اللہ کامیابیاں عطا فرمائے، اللہ دلچسپیاں عطا فرمائے۔ تے میں کئی بھی دعا کرنا اے سپیکر ایس میک نے نا کئی مولوی پگتالے نے دعا کرو اے بھی میک بھی نواں آ جائے۔ اے جڑی ٹون ٹون دی ہے نا مشین دا کوئی نقصان نہیں، اے دا کوئی قصور نہیں، نہ اینا اے جناب ہارنا دا اے جڑے ڈبے نے اینا دا اے جڑا لاٹو ہے نا اے دا قصور ہے۔ انہیں کئی مولوی ویکھ لے نے پگتالے نے فارغ کر چھڑے نے لیکن اے نہیں بدلے آپ دعا کرو اے بھی بدل جائے۔ اوچی کہہ دیو پیسے تھوڑے ہی لگنے نے آمین دے نال تے میں دعا کرنا جڑا اینو ہی بدلائے اللہ انہوں ہی اپنے عرش دے تھلے سایہ عطا فرمائے۔ ہے جذبہ آمین اچھی کہہ دے ہو لے آیا جے نا آمین دے کہہ دے ہو نا یار۔ حضرات توجہ فرمائیے اللہ دے کر دے نال پیار کرنے والا بندہ قیامت دل اللہ دے عرش دے نیچے ہوئے گا جڑا کر دے معاملات نو سدار دے تیان کر دے ٹوٹی خراب ہے ٹوٹی درست کر دیندہ وے یا دیگر ضروریات جڑیاں مسجد دی صفائی بڑا ہے آلہ تے جناب بہترین کام میں نبی علی حضرت ابراہیم علیہ السلام نے جدو بنا لیا بیت اللہ نو تیار کر لیا تے اللہ پاک فرمان دینے واحدنا الہ ابراہیم و اسماعیل ان طہرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود۔ اپنے نبی ابراہیم تے اسماعیل دیاں ڈیوٹیاں لائیاں ان طہرا بیتیا میرے گھر دی صفائی دا بھی اہتمام کرے آجے یعنی اللہ دے گھر دیاں صفائیاں کرنیاں نبیاں دی سنت ہے اللہ تعالیٰ نے نبیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے اللہ دے گھر دیاں صفائیاں کرے اور بندہ بڑا اعلیٰ درجے دے ایمان والا ہے جڑا اللہ دے گھر دی صفائی دا خیال کردہ ہے نہیں اے معاملہ کہ کوئی چھوٹی ذات دا بندہ ہوئے غریبی ہوئے تے پھری صفائی کرے اللہ دی قسم اللہ دے گھر دی صفائی جگیردار نو ہی کرنی چاہیے دیئے سرمایہ دار نو ہی کرنی چاہیے دیئے صاحب منصب نو ہی کرنی چاہیے دیئے اس واسطے نہیں کہ لوگ کہنے کے صفائی کردہ پیا بلکہ اس واسطے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ
قیامت والے دن اللہ دے عرش دے نیچے سایہ مل جائے اور پھر عزت عظمت شان میرے پیغمبر علیہ السلام نے دنیا تے عطا فرمائی. او بی بی جدا ذکر تسی کئی بار سن چکے ہو. اللہ پاک دے پیغمبر علیہ السلام دیتے آ کے بیعت کی تھی ایمان لے اندر مسجد اندر ڈیرے لا لے مسجد دی صفائی نو اپنی زندگی دا حصہ بنا لیا. دنیا تو چلی گئی ہے میرے پیغمبر نے نظرہ ماریاں بی بی نظر نہیں ہوندی پئی. او کالے رنگ دا بندہ یا بی بی محدثین دے اندر اختلاف ہے مورخین دے اندر اختلاف ہے بیان کرن والیاں دے اندر اختلاف ہے بھلیکھا لگ گیا بی بی یا بندہ ہے لیکن کثرت دینا روایتاں مل دیا نے دیگر روایات دے اندر یہ بات مل دی کہ کالے رنگ دی او بی بی سی کہ تو چل کے کافراں دی اب مسجد اندروں چل کے آ کے اللہ دے پیغمبر تے ایمان لے آندا کلمہ پڑھیا مسجد اندر ڈیرے لا لے مسجد دی صفائی دا خیال کر دیئے. اللہ دے پیغمبر نے دیکھیا مسجد دی صفائی اسے تمام دے نال نہیں ہوئی. پوچھیا او بی بی صفائی کرن والی سونیا تے فوت ہو گئی ہے افلا کنتم آزمتمونی او تسی مینوں دسیا کیوں نہیں اللہ دے گھر دی صفائی کرن والی بی بی فوت ہو گئی ہے تے تسی مینوں دسیا نہیں. صحابی کہندے نے فکأنہم غارو آمارا اسی تے سمجھائے تے کتو آئی ہوئی بی بی ہے ایدہ خاندان بھی کوئی نہیں ایدہ کو جناب قریش دنال تلک نہیں انصار دنال تلک نہیں خزرج تے اوس دنال تلک نہیں اسی آکے عام جی بی بی ہے مسجد اندر رہن والی جنازہ پڑھی آتے نو دفن کر دیتا ڈس کے دے باسی یا سننا ذرا میرے پیغمبر دے نزدیک اس بندے دی کنی عزت ہے اس پیغمبر دے اے جڑا رب دا سب تو زیادہ عظیم پیغمبر ہے او دیاں کنی شان ہے. اے نہیں آکیا چلو صحابہ چنگا کیتا جے تسی نماز پڑھ دیتی انہوں دفن کر دیتا ہے. اللہ دے پیغمبر فرمان دے منو کیوں نہیں دسیا سونیا محبوبہ فکرہنا امنو کے داکا تسی ستے سو اسی تو انو جگانا پسند نہیں کیتا اسی تو انو جگانا مناسب نہیں سمجھیا. میرے پیغمبر فرمان دے دفن بھی کر دیتا جنازہ بھی پڑھ دیتا ہے دے منو دسیا نہیں جے سونیا نہیں دسیا. فرمایا دلونی علی قبرہا کوئی بڑے خاندان والی نہیں کوئی بڑیا قربانیاں والی نہیں مسجد دی صفائی کرنا صرف وہ دا کام ہے تے اللہ دے نبی فرمان دے نے چلو ہن دی قبر تے دلونی علی قبرہا. احادیث دے اندر کسے ہور بندے دے بارے اندر اے معاملہ نہیں ہوندا. کئی لوگ ایسے گزرے ہونگے جڑے پیغمبر علیہ السلام نے جنہ دا جنازہ نہیں پڑھایا ہوئے گا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ہوئے او دی قبر تے چلو. نبی علیہ السلام قبر تے کھڑے ہوئے ابو بکر عمر عثمان کھڑے ہو جا پیچھے نبی دے صحابہ پیچھے میرے پیغمبر قبر تے کھڑے ہو کے اس مسجد دی صفائی کرنے والی بی بی دا دوبارہ جنازہ پڑھے. کئی مسائل پھر حل ہوئے قبر تے کھلو کے جنازہ پڑھنا دوبارہ جنازہ پڑھنا اے اعزاز ملیا تے اس بی بی نو ملیا جڑی مسجدی صفائی کرنے والی. وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ جڑا بندہ اللہ دے گھر دے نال پیار کرے گا اللہ دے نبی نے وہ دے نال پیار فرمایا. اور قیامت ال دن جدو تنگی تے تکلیف تے مصیبت تے پریشانی تے دکھ دا ویلا ہوئے گا اس بندے نو اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ نصیب کر دے گا. حضرات جنہاں نو اللہ نے اعزاز عطا فرمایا جنہاں نو اللہ نے شرف عطا فرمایا وہ اپنے رب کو دعا کریا کرو اللہ اس عمل نو ساڑے کو قبول فرما لے. جن طرح بھی چھوٹا بڑا عمل نماز پڑھنا یہ بھی اللہ تعالیٰ دی رحمت ہے. مسجد دے اندر بر وقت آنا یہ بھی اللہ دی رحمت ہے. نماز با جماعت ادا کرنا یہ بھی اللہ دی رحمت ہے. مسجد معاملات دا خیال کرنا یہ بھی اللہ دی رحمت ہے. مسجد دی صفائی دا انتظام کرنا یہ بھی اللہ دی رحمت ہے. اللہ تعالیٰ سانو اپنی رحمت سمیٹنے دی توفیق عطا فرمائے تے سانو اونا لوگاں دے اندر شامل فرمائے جڑے قیامت اللہ دے عرش دے نیچے ہونگے. اللہ کو دعا اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.